چٹکی، چٹکی، تینوں میں کہندی آں تیار ہو جا۔ ایہہ مالا پا لے، نکلنا اے، جلدی کر۔ کی کری جانا ایں؟ کیا بات ہے، کیا بات ہے۔ دوآ وی چا کے پا۔ چل۔ اماں چلیے؟ گل پتہ کی اے؟ ہن کی اے؟ میرے نا سر نوں بڑی درد اے۔ تینوں پتہ میں جنی دیر چاہ نہ پیواں، میرے کول کوئی کم نہیں ہوندا۔ اماں میری گل سنو، چاہ تے ٹائم لگ جانا، دُدھ لے آواں، پی لو گے؟ دُدھ؟ چل ٹھیک اے، لے آ۔ تے گل پتہ کی اے، ملائی والا ہووے، ملائی موٹی موٹی ہووے، کڑھیا ہووے چنگی طرح۔ لے آ، پی لینی۔ کی وچ سیاپا پا چھڈے نیں دُدھ والا تے چاہ والا، چاہ پی کے نکلسیں، دُدھ پی کے نکلسیں۔ میں کہیا نکلنا نہیں کریے۔ وے رنگیلے، تینوں پتہ تے ہے، میرے سر نوں پیڑ چڑھ جاندی اے، میرے کول نہیں ٹریا جاندا۔ اوئے آسیہ، فیڈر میں چھڈیا۔ چل انجے کر، میرے والے فیڈر چ اماں نوں دُدھ پا دے، اماں دُدھ پی لیسی۔ اوئے اماں، پہلے ناشتہ لاؤ۔ چاہ بنانا تے میرے واسطے کپ اک رکھ لینا، میرے سر نوں بہت درد، ڈھول وجا وجا تے بہت میں تھکیا ہاں۔ لے، جدوں میری واری آندی نا، ساریاں نوں بیماری پے جاندی۔ ہن اوتھے مامے نوں بیماری پئی کھڑی، او رُسا بیٹھا، منہ بنائی بیٹھا۔ تے ہن اماں پئی آہندی، میرے سر نوں پیڑ اے، مینوں چاہ دا کپ بنا دے، نہیں تے دُدھ ہووے، تے اُتے ملائی موٹی موٹی ہووے، تے پرائی اے۔ او لوکاں لے تھکیا، ایتھے تاں ہالی گائے وی نہیں ماری، تے پہلے پہنا، مینوں اک چاہ دا کپ بنا دیو، میں تھکیا ہویا، میں وی ڈھول وگاڑاں۔ نہیں، انہاں نوں تے چاہ میں بنا کے پیا دینی۔ ٹھیک اے، تے جیہڑا مامے دا وچ سیاپا بنیا پیا، ماما نہ آئے گا تے توں نہیں جائیں گا؟ بھائی جی، جتھاں تک ماما نہ آیا نا، تے میں قطعاً نہیں جانا، قطعاً نہیں جانا، جانا ہی نہیں۔ چٹکی، نہ انج کر چٹکی، مینوں بڑے تیرے ویاہ دے چاء چڑھے نیں۔ او جدوں تیرا کیتا نا، اودوں مینوں بڑے چاء ہن، ہن خبرے او کیہو جی۔ چلو آ جان گے، شاید تیار ہوندے ہون گے۔ کی ہو کی گیا، دسو؟ کوئی کم وی ہووے نا، توں آہنا مامے نوں تاں پہلے ہی وچ گھسیٹ کے لایا۔ تیرا ماما مردا کیوں نہیں یار؟ خبردار میرے مامے نوں گل کیتی تاں، ہکا وک میرا ماما تے ہک میری ماں، دوئے واری ماں ماں کرو نا تے ہک واری ماما بندا۔ انھی دیا، توں میرے مامے دی بے عزتی کردا پیا۔ میرا دل پیا کردا تینوں اتھوں میں بھجا دیواں۔ اچھا، میں دُدھ لے کے آنی امی جی تہاڈے واسطے، دُدھ پیو تاں آپاں نکلیے۔ ماما رستے چ مل ہی جائے گا۔ مل جائے گا۔ ماما نہ آیا نا تے میں نہیں جانا تے توں ڈھول نہیں۔ وے صبر کر وے، کی ہویا، کی کھلا اے؟ اماں، وچ نہ بول۔ ماما ہووے نا تے پیسے بڑے۔ امی جی، امی جی۔ لے، نہیں لوکاں مرنا ہویا پیا، ہن میں شادی نہیں کرانی۔ انھی ہوئی اے، دسدا نہیں سی؟ آئی لو۔ ایہہ سیانے پتہ کی آہندے نیں؟ کی آہندے؟ جدوں دُدھ وٹی جاوے نا، کوئی نہ کوئی نقصان ہو جاندا۔ او سیانے ایویں ہی آہندے نیں۔ سیانیاں کول تاں ٹائم نہیں ہوندا تے ویہلے کم نہیں بناندے نیں۔ امی جی، کوئی گل انج دی نہیں۔ ویہلا کم نہیں اے۔ ہن جیہڑی کڑی والے نوں انہاں دے گھر فوتگی ہو جاوے، راہ جاندے نا، اپنا وادھا گھاٹا ہو جاوے، گیچی رم ہو جاوے، کھیل پتری، اینگن مینگن ہو جاوے، تے ماما اودھر رُسا بیٹھا، مامے نوں کوئی بیماری لگ جاوے تے میری تے شادی رہ گئی نا۔ او مامے نوں جیہڑی بیماری لگنی اے نا، اللہ ولوں لگنی، لگ ہی جانی اے۔ تے جیہڑی فوتگی ہونی نا، جیہدا دن تھوڑے نیں، ہو ہی جانے نیں۔ ایندا مطلب ایہہ نہیں چٹکی، شادی تے نہیں آپاں جانا لازمی۔ چل، تیار ہو جا۔ ایہہ تاں ہن کوئی نہ کوئی پھڈا پوے۔ اج جو مرضی ہو جا چٹکی، اج تے تیری میں شادی کروا کے چھڈنی تے میری وی ضد اے، ضد۔ نہ میاں، میں تاں ڈھول نہیں وجاندا۔ جتھے دُدھ وٹی جاوے، میں تاں اگے اک شادی تے گیا، اوتھے میں ڈھول لے تے گیا، اوتھے میرا ڈھول پاڑ۔ یادیاں نہیں او بھرائیاں، یادیاں نہیں۔ جیہڑا کم چنگا کیتا اے، کیونکہ ماما آندا نہیں پیا، تے توں وی صحیح آکھیا بھائی، دُدھ وٹی گیا تے میرا ڈھول پاڑ گیا۔ آسیہ، ہن میں قطعاً نہیں جانا، قطعاً نہیں جانا، قطعاً نہیں جانا۔ چٹکی، توں جانا اے، جانا اے تے جانا اے۔ ایہہ ایویں اج کل دیاں گلاں ہیگیاں نیں۔ ہن کیہڑا وقت تے تسی لگے پھردے ہو؟ نواں زمانہ اے، نویاں گلاں نیں، پرانیاں وقتاں نوں چھڈ دو۔ تے توں جانا اے تے میں کہہ رہی جانا اے۔ نہیں آسیہ، گل واقعی ایویں سچی آ، میرے ایویں ہی سر چ وال بگے آ گئے۔ اماں جی، تہاڈے تے اونج نا، تسی ذرا سانوں ٹینشن دیندے ہو، تہاڈے تاں بگے آ گئے نا، اونج بگے نہیں آئے۔ آسیہ، توں ضد بنائی کھڑی ایں، کوئی نہ کوئی نقصان لازمی ہو جانا ای۔ سمجھا۔ اج آسیہ وی تہاڈے نال اے، کوئی نقصان ہوئے گا نا تے فیر واقعی اس گل نوں میں وی من لواں گی۔ چٹکی نے تے اج جانا ہی جانا اے، جانا اے۔ چل بھائی، بھرائی آ، توں ڈھول وجا، جیہڑی ہوئے گی ویکھی جائے گی۔ ویکھی جائے گی۔ آ جب تک کھیر نہ پکی نا، کھیر کھا کے تے مڑ شادی تے جاساں۔ کھیر کھا کے جانا، اوتھے انہاں گوشت بنایا، چلیے آپاں شادی کھا آئیے، انہاں گوشت، تیرے بھنیویں دی شادی اے۔ میں انہوں آکھیا بھئی آپاں حلوہ پکاساں، میرے آکھے کیوں نہیں لگے؟ میں انہوں آکھیا بھئی حلوے دی دیگاں پکا، انہاں گوشت تے نان منگا لئے۔ صحیح آ نا، گوشت نان ہی اج کل چلدا اے۔ لے، ساڈے زمانے چ حلوے چلدے آ۔ تے جناب، کیا کیا بات اے حلوہ، اک واری کھا لئیے ترے تے بھکھ نہیں لگدی۔ تینوں حلوہ شادی توں آ کے میں بنا دیاں گی، چلیے، فیر وی اپنا نکا جیہا واہوا بھنیواں ہیگا اے۔ توں ٹھہر جا، آ کھیر پکدی پئی اے، ایہہ کھا تے مڑ چلدے ساں۔ اپنی تیری بھین کی سوچدی ہووے گی، میرا اک بھرا تے آیا نہیں۔ سوچن دے، سوچن دے انہاں نوں، میرے جدوں آکھے نہیں لگے تے میں کیوں جاواں؟ جاساں ضرور اپنے گھر دی پکی ہوئی کھیر کھاون توں بعد۔ کھیر کھاون توں بعد؟ کھیر نہیں بن رہی اجے۔ چلیے پہلے میں۔ توں اگ بال آ، جلدی پکا تے کال نہ کھا تے جاساں میں۔ تینوں تے گوشت ڈھکن دی پئی کھلوتی، آہندی میں تے ٹھوساں گوشت۔ مٹھا تے تہانوں پتہ نہ کدے لگ جاوے، اک حلوہ، اک کھیر، تسی تے منگ کے کھا لیندے۔ ہاں، میرے شوق ہن۔ آ تاں ہی تے جڑاں پٹا بیٹھا۔ اے کھیر کھاونی، حلوہ کھاونا، مٹھا کھاونا تے جان نوں در چھڑنی تے داڑھ پٹا دیونی۔ ہن ترے دند رہ گئے۔ ایہہ وی پٹے جاسن جیہڑا کم ہے۔ شوق ہے، پٹے جاون، سارا کچھ پٹا جاوے۔ میں آہدے شوق آدی مردے دم تک نہیں چھڈنا۔ جلدی اگ بال تے پکا تے چلیے کھا تے۔ چٹکی۔ ہاں جی۔ ہن سارا کچھ ہو گیا، ہن مامے دے انتظار چ کھلوتے آں۔ مامے نوں کال کیتی، کی کہندا سی ماما؟ ماما پیا آہندا، میں ہنے آ رہیا، ٹینشن نہ لو، تسی آودا کم جاری کرو۔ چلو، اماں۔ جتھے اینی دیر اڈیک لیا، تے 2 منٹ ہور اڈیک۔ اچھا چلو، اونی دیر توں ڈھول والے ڈھول تے وجا نا۔ پتہ تاں لگے پنڈ نوں شادی ہے۔ چسو آ گیا، ماما آ گیا۔ آ مامی کھلوتی ہے۔ اوئے، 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 ذلیل دے بچے، کی کردا پیا؟ ماما جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک بچہ۔ بھرا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ہن چس آونی۔ آسیہ، میں تینوں سمجھایا وی آ۔ کی ہو گیا؟ میں آکھیا سی نا، ویکھ لا۔ کی آکھیا سی اماں جی؟ دُدھ ڈلھنا چنگا نہیں ہوندا۔ اماں جی، کی ہو گیا؟ فیر اوہی تہاڈی بیوقوفی والی گلاں۔ ایہہ دُدھ دا قصور نہیں ہے۔ مامے نوں جو پتہ تھلے چکڑ تے ماما کیوں تے نچیا۔ تہانوں تے اک سمجھ نہیں آندی۔ ایہہ دُدھ وٹیجا تے فیر اوتھوں تلکیا تے اوہی ہویا جیہڑے وڈے آہندے آ۔ رنگیلے، جو وڈے آہندے سی، وقت ہور ہے، وقت ہور ہے۔ دُدھ ڈگیا، وڈے اینا نہیں کہندے۔ لینا چاہیدا اے۔ ہاں۔ فیر اوہدے تے ڈانس کرنا چاہیدا اے۔ ایندے تسی صاف نہیں کیتا، غلطی تہاڈی کہ ڈگن والے دی، مینوں ایہہ دسو۔ ہن ایہہ کرو، کڑی والیاں گھرے نہ چلو تے ہسپتال چلو۔ ہاں؟ ہاں۔ No, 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 no. مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔